السلام علیکم ناظرین، میں تہاڈا میزبان سید عرفان الحسن یوٹیوب چینل پنجابی لہر اتے پنجابی خبراں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، اک افسوسناک خبر توں اج دیاں خبراں دا آغاز کردے ہاں۔ 23 مارچ دی ریہرسل کردیاں ہویاں پاکستان دے صدر مقام اسلام آباد وچ F-16 طیارہ ڈگ کے تباہ ہو گیا۔ اس حادثے وچ ونگ کمانڈر نعمان اکرم شہید ہو گئے۔ اک کمیٹی بنا دتی گئی ہے جیہڑی کہ ایہہ پتہ چلان دی کوشش کر رہی ہے کہ طیارے نوں حادثہ کیوں پیش آیا۔ ناظرین، اسلام آباد توں ہی اک خبر ہور شامل کر لینے ہاں۔ جنوبی پنجاب صوبے توں متعلق بل کل اسمبلی وچ پیش کیتا جاوے گا۔ اس حوالے نال اعلیٰ سطح دے اجلاس دی صدارت کردیاں ہویاں وزیر اعظم عمران خان نیازی ہوراں نے آکھیا کہ ماضی وچ جنوبی پنجاب دے نال ہون والیاں تمام زیادتیاں دا ازالہ کیتا جائے گا۔ اسلام آباد توں ہی اک ہور خبر شامل کر لینے ہاں۔ وزیر اعظم پاکستان نے اعلیٰ سطح دے اجلاس دی صدارت کردیاں ہویاں جنوبی پنجاب توں متعلق جلد فیصلہ کرن دا عندیہ دے دتا۔ بل کل قومی اسمبلی وچ پیش کیتا جاوے گا۔ اس موقع تے وزیر خارجہ جناب شاہ محمود قریشی ہوراں دا کہنا سی کہ فنڈز جنوبی پنجاب واسطے جیہڑے رکھے گئے نیں، انہاں نوں خرچن دا طریقہ کار وی طے کر لیا گیا ہے۔ انہاں دا کہنا سی کہ ماضی وچ جنوبی پنجاب دے نال بہت ساریاں ناانصافیاں ہوئیاں نیں تے ماضی وچ کیتے گئے جنوبی پنجاب دے نال وعدے پورے نہیں ہوئے۔ پاکستان تحریک انصاف دی حکومت انہاں وعدیاں نوں پورا کرے گی۔ انہاں دا کہنا سی کہ 35% فنڈ جنوبی پنجاب صوبے واسطے مختص کر دتا گیا ہے۔ ناظرین، ملتان اور بہاولپور، ایہہ دو مرکزی شہر نیں جنوبی پنجاب دے۔ اجلاس وچ بہاولپور نوں صوبے دا سیکریٹریٹ بنان دا فیصلہ کیتا گیا۔ ناظرین، اس سیکریٹریٹ واسطے وزیر اعظم پاکستان نے 3.5 ارب روپے دا اعلان وی کر دتا۔ ناظرین، پاکستان پیپلز پارٹی دے رہنما اعتزاز احسن ہوراں نے میڈیا نال گل بات کردیاں ہویاں آکھیا کہ برطانیہ نے کدی وی کسے نوں واپس نہیں بھیجیا۔ حکومت کدی وی نواز شریف نوں پاکستان نہیں لیا سکدی۔ انہاں دا کہنا سی کہ عمران خان دی حکومت دے ضامن دا ناں نواز شریف ہے۔ انہاں دا کہنا سی کہ نون لیگ نے ضمانت دتی ہے کہ اوہ اپنا ووٹ کدی وی عمران خان دے خلاف نہیں پاوے۔ ناظرین، پاکستان پیپلز پارٹی دے رہنما جناب اعتزاز احسن ہوراں نے میڈیا نال گل بات دی سانجھ کردیاں ہویاں آکھیا کہ برطانیہ نے کدی وی کسے نوں واپس نہیں بھیجیا۔ انہاں دا کہنا سی کہ حکومت کدی وی نواز شریف نوں پاکستان نہیں لیا سکدی۔ انہاں دا ایہہ وی کہنا سی کہ پاکستان دے اندر عمران خان دی حکومت دے ضامن دا ناں نواز شریف ہے۔ ناظرین، اس موقع تے انہاں نے ایہہ وی آکھیا کہ نون لیگ نے اپنی حمایت دا ووٹ عمران خان دی حکومت نوں پا دتا ہے اور اسے دے واسطے ہی نواز شریف اج برطانیہ بیٹھے ہوئے۔ ناظرین، کرونا وائرس تے گل کر لینے ہاں تے پاکستان وچ ہن تک کرونا دے 19 مریض رجسٹرڈ ہو چکے نیں۔ کراچی وچ مزید نو کیس نویں سامنے آئے نیں۔ کوئٹہ تے سکردو وچ وی اک اک مریض کرونا دا سامنے آیا ہے۔ ناظرین، وفاقی تے صوبائی حکومتاں نے جنگی پتراں اتے کرونا وائرس دے خلاف کم شروع کر دتا ہے اور اس حوالے نال ڈاکٹر ظفر مرزا، جیہڑے کہ پاکستان دے وزیر اعظم جناب عمران خان ہوراں دے معاون خصوصی برائے صحت نیں، انہاں دا کہنا سی کہ حالات اجے ساڈے کنٹرول وچ نیں۔ ناظرین، اگر کرونا وائرس تے گل کریے تے ایہنے پوری دنیا نوں پریشان کر کے رکھ دتا ہے۔ اٹلی وچ 168 بندے اپنی جان توں ہتھ دھو بیٹھے نیں۔ اٹلی نوں مکمل طور تے سیل کر دتا گیا ہے، نہ کوئی اٹلی وچ آ سکدا ہے تے نہ ہی جا سکدا ہے۔ ٹوٹل ہلاکتاں 631 ہو گئیاں نیں تے 10,000 توں زیادہ لوک متاثر ہوئے نیں۔ روم، میلان، فلورنس اور وینس وچ سناٹا چھا گیا ہے اور کھیلاں دے تمام مقابلے منسوخ کر دتے گئے نیں۔ ناظرین، اگر ایران دی گل کریے تے ایران وچ وی کرونا وائرس نال 54 موتاں ہو چکیاں نیں، 851 نئے کیس سامنے آ گئے نیں۔ اگر سعودی عرب دی گل کریے تے سعودی عرب وچ پنج مریض نویں کیس سامنے آئے نیں۔ متحدہ عرب امارات وچ وی 74 مریض سامنے آئے نیں۔ ناظرین، پاکستان دے صوبے پنجاب دی گل کر لینے ہاں۔ پنجاب دے وزیر اعلیٰ جناب عثمان بزدار صاحب نے وکھریاں وکھریاں سیاسی جماعتاں دے کئی رہنماواں نال ملاقاتاں کیتیاں۔ انہاں ہون والیاں ملاقاتاں وچ ملک دے اندر سیاسی معاملات اتے ڈسکشن کیتی گئی۔ ناظرین، اس حوالے نال جنہاں لوکاں نے، جنہاں سیاسی رہنماواں نے وزیر اعلیٰ جناب عثمان بزدار صاحب دے نال گل بات کیتی، انہاں لوکاں نوں سیاسی پارٹیاں دی طرفوں شوکاز نوٹس وی جاری کر دتے گئے نیں۔ اگے ودھدے ہاں۔ ناظرین، گوانڈھی ملک بھارت دی سٹیٹ پنجاب توں خبر شامل کر لینے ہاں۔ پنجاب دے سی ایم جناب امرندر سنگھ ہوراں نے اک میٹنگ بلائی۔ اوہ میٹنگ کرونا وائرس دے متعلق بلائی گئی سی۔ ناظرین، پنج وزیراں دی کمیٹی بنا دتی گئی ہے، جیہڑی کہ روز بیٹھک کریا کرے گی اور کرونا وائرس اتے نویں توں نویں اپڈیٹس جیہڑیاں نیں، اوہناں توں آگاہ رہوے گی۔ آسٹریلیا دی سیر واسطے گئی پنجاب دی اک فیملی نوں حادثہ پیش آ گیا۔ ناظرین، سرونجیت سنگھ صاحب the family, جیہڑی کہ آسٹریلیا دے شہر میلبرن دی سیر توں بعد واپس اپنے گھر والے پاسے آ رہے سن کہ رستے چ اوہناں دی گڈی اتے اک وڈا سارا درخت آن ڈگیا، جیہدی وجہ توں جگہ اتے ہی اوہناں دی موت واقع ہو گئی۔ اس موت دی خبر سن کے پنجاب وچ اوہناں دے گھر وچ قہر مچ گیا۔ ناظرین، موسم دے متعلق خبراں دی سانجھ تہاڈے نال کر لیندے ہاں۔ پاکستان دے مختلف شہراں وچ موسم بہار وچ کئی سالاں توں بعد برف باری ہوئی۔ بلوچستان دے صحت افزا مقام زیارت وچ وی برف باری ویکھن نوں ملی۔ اس توں علاوہ گلگت بلتستان اتے کشمیر وچ وی برف باری ہوئی۔ محترم ناظرین، اسلام آباد، راولپنڈی تے لاہور سمیت کئی علاقیاں چ اس ویلے مینہ پے رہیا ہے اور اگر کراچی دی گل کریے تے کراچی وچ ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں، جیہڑیاں کہ جمعے تک چلدیاں رہن گیاں۔ محترم ناظرین، اگر بزنس دی گل کریے تے اس ویلے 3 دناں وچ 4 روپے 5 پیسے ڈالر وچ اضافہ ہو چکیا ہے۔ اج دے دن دی اگر گل کریے تے اج دے دن ہی 85 پیسے ڈالر وچ اضافہ ہویا ہے۔ 85 پیسے اضافے دے نال اج ڈالر 158 روپیاں توں وی اتے چلا گیا ہے۔ ناظرین، اس ویلے پاکستان وچ پی ایس ایل دا میلہ سجیا ہویا ہے۔ سندھ دے وزیر اعلیٰ جناب سید مراد علی شاہ صاحب دا کہنا ہے کہ کرونا وائرس دی وجہ توں کوئی میچ وی کینسل یا کسے ہور جگہ منتقل نہیں کیتا جاوے گا۔ پی ایس ایل دے تمام میچز اپنے شیڈول دے مطابق ہون گے۔ ناظرین، تسی اج دیاں خبراں سنیاں۔ اپنے میزبان سید عرفان الحسنی نوں اجازت دیو۔ رب راکھا۔